اب ایکو نا ابو جہل نے کی گستاخی کی تے رب نے سبب کی بنا لیا. اتوں مڑیا ابو جہل پورے بھرے مجمع کے اندر وڈیرا بیٹھا ہویا سی. حضرت حمزہ نے نا تیر کمان لے کر کے نے چا کر کے کھچ کر تو دی کنڈ دے ماری. جس ویلے ماری نا فرمایا ابو جہل تیری صورت کی میں ہوئی ہے تو میرے بھتیجے کی طرف آنکھ چک کر کے دیکھے ہاتھ چکے اگر ایندا تو میرے پیغمبر دی اور میرے بھتیجے کی طرف آنکھ چکی تے میں حمزہ تیری آنکھ کٹ کر کے رکھ دیا گیا. وہ تو جس ویلے انہوں نے دھمکیاں دیتیاں نا تے سیدھے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کول آ گیا ویکھیا جائے اجے مسلمان نہیں ہوئے سے تے آ کر کے کہنے لگے میرے بھتیجے خوش ہو جاؤ میں تہاڈا بدلہ لے کر کے آ گیا. اللہ دے نبی علیہ السلام فرماتے ہیں میرے چچا کی تسی مسلمان ہو گئے ہو. آپ فرماتے ہیں کہ نہیں بھتیجے مسلمان تے نہیں ہویا لیکن میں تہاڈا بدلہ لے کر کے آیا. کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے قرآن پاک میں بھی فرمایا ہے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ. اللہ دے نبی علیہ السلام آپ فرماتے ہیں اے میرے چچا تسی مسلمان ہو گئے ہو. حضرت حمزہ کہتے ہیں مسلمان تے نہیں ہویا تے آپ پتہ کی آندے نے انج تے تو پاویں سارے کافراں مار دے میں نہیں ہو راضی پاویں مکہ اجاڑ دے. انج تے تو پاویں سارے کافراں مار دے میں نہیں ہوں راضی پاویں مکہ اجاڑ دے. مینوں جے راضی کرنائی تا کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سرداری دی. اگو حضرت حمزہ پتہ کی آندے نے جے انج ہی تو راضی میرے سونے تاریا کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریا. جے انج ہی تو راضی میرے سونے تاریا کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریا. سونے نے کلمہ پڑھایا نعرہ مومنہ نے ماریا. سونے نے کلمہ پڑھایا نعرہ مومنہ نے ماریا. لا الہ الا اللہ والی بولی کالجے بیٹھار دی. لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. حضرت حمزہ مسلمان ہو گئے. دیکھو وہ جہل نے بے ادبی کی سی تے او دا سبب کی اور وجہ کی بنی سی کہ اللہ تعالیٰ نے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ صلی اللہ علیہ وسلم دی جھولی دے اندر ڈال. حضرت حمزہ جدو آپ نے کیا نا کہ حضرت حمزہ بھی مسلمان ہو گئے اور جنگ بدر کے اندر کافر کہتے ہیں کہ جنہ نقصان سانو حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے دیتا سی اتنا کسے مسلمان نے سانو نقصان نہیں دیتا. گاجر مولی کی طرح کافرہ دیا گردنہ حضرت حمزہ نے کٹیاں اور اس کو بعد ایک سال تک کافرہ دیا عورتوں نے چار پائیاں انہوں نے موتیاں مار دیتیاں چولہے کے اندر آگ جلانا بند کر دیتی. انہوں نے کہا مکہ دے کافروں مشرکوں سرداروں جب تک تسی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تو اور حضرت حمزہ تو بدلہ نہیں لو گے اس وقت تک نہ ساڑھے چولہے جلن گے نہ ساڑھیاں منجیاں سدھیاں ہوں گیا. جنگ احد جدو آئی نا تے جنگ احد کے اندر پھر انہوں نے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے خاص ٹارگٹ سن اور حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا گیا اور اس قدر بے دردی کے نال شہید کیتا گیا کہ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا مسرا کیتا گیا. مسرا ساتھیو جانتے ہو تسی کہ ہتھاں دیاں انگلیاں نو کٹیا گیا بازو نو کٹیا گیا جسم سے بے شمار ٹکڑے کیتے گئے. حضرت حمزہ دی بہن جب حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ آئیاں نا تے حضرت صفیہ ان میدان جنگ دے وچ گئیاں اپنے بھائی نو لاتی ہوئیاں حضرت حمزہ دی بہن سن تے ویکھیا لاتی پھردیاں نے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نہیں مل رہے نہ تا زندہ دے اندر نے نہ جڑے شہید ہو چکے نے انہاں دے اندر
حضرت صفیہ نے اٹھایا اور پہچان نہیں آ رہی، پہچانیا کتوں؟ انگلیاں دے پورے سن، انگلیاں دے پورے انہاں دے وچوں حضرت صفیہ نے پہچانیا اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمان لگے اللہ دے نبی میرے بھائی نہیں، انہاں دی صرف انگلیاں دے اس ہاتھ دے نال انہاں دے، اور اللہ دے نبی علیہ السلام فرماندے نے کہ اگر مینوں اپنی بہن صفیہ دا ڈر تے فکر نہ ہوندا کہ یہ رون گیاں پریشان ہو گیاں غمزدہ ہو گیاں تے آج میں حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اسی طرح میدان احد کے اندر چھڑ کے جاندا، پرندے آندے آ کر کے حضرت حمزہ نو انہاں دے جسم نو کھا جاندے، جانور آندے انہاں دے جسم نو کھا جاندے، جناب انہاں دے جسم نو جدوں کھا جاندے، جدوں کل قیامت دا دن آندا کوئی شہید آئے گا بدر دی سرزمین دے وچوں اٹھے گا، کوئی احد دے میدان دے وچوں کھڑا ہوئے گا، کوئی احزاب دے وچوں آئے گا، کوئی میدان خندق دے وچوں آئے گا، جناب کوئی حدیبیہ دے میدان دے وچوں آئے گا، کوئی مکہ وچوں آئے گا، کوئی مدینہ دے وچوں آئے گا، کوئی کشمیر اندر آئے گا، کوئی برما دے اندر آئے گا، کوئی پاکستان اندر آئے گا، کوئی ہندوستان اندر آئے گا، لیکن جدوں میرے چچا دی باری آئے گی اس نے شہادت دی گواہی جتے زمین دے گا اس اوتھے دنیا دے پرندے تے درندے بھی شہادت دی گواہی دیں گے۔ سیدنا اللہ تعالیٰ نے فرمایا اے پیغمبر تہاڈی خواہش ہے نا، لو پھر میں تہاڈی خواہش نو سنتے ہوئے اعلان کر دینا، شہید تے دنیا دے اندر پڑے نے لیکن سارے شہیداں دا اگر کوئی قیامت دے دن جنت دے اندر اگر کوئی سردار ہوئے گا تے سیدنا حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ہوں گے۔ حضرت حمزہ شہید میرے میر دیکھو مسلمان کی تو ہوئے انہوں نے پیغمبر کی بیعت بھی کی تھی، رب نے حضرت حمزہ کو دے بدلے اللہ دے نبی علیہ السلام دی جھولی کے اندر ڈال دیتا، شہادت دیتی، شہادت کے بعد بھی سید الشہداء بن گئے۔ ساڈا حق ہے پریشان ہونے ہاں لیکن یہ یاد رکھے جی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی شان کے اندر ایک ذرا برابر بھی یہ لوگ کمی نہیں کر سکتے۔ میرے پیغمبر عظیم سن، عظیم ہیں اور انشاءاللہ قیامت تک جو ہے آپ صلی اللہ علیہ وسلم عظیم رہیں گے۔ دعا ہے اللہ مدد